گوجرانوالہ توں، حال مقیم اسلام آباد توں، بہت اچھے شاعر، سریلی آواز دے وچ جناب اتفاق بٹ صاحب۔ ایہہ اسلام آباد والے واسطے تاڑیاں گھٹ لگدیاں نیں۔ میں تے مان یوگ گل کہ رائے صاحب بیٹھے، اوہناں دی چھتری تھلے اسیں بہہ جائیے تے سانوں بڑا سکون، بڑی نگھ جیہا مل جاندا بس۔ تے اوہناں نوں فیر سنانیاں اوہ چنگی گل نہیں، لیکن چلو ہن کیونکہ تساں مشاعرے چ اسیں بیٹھے آں تے سانوں بولی دین والے رائے صاحب نیں۔ میں کہندا ایہناں نے دان کیتیاں ساڈے اتے بولیاں، اور اوہ لکھنا ہی اساں ایہناں کولوں سکھیا۔ تے دو چار شعر اوہناں نے نال کہہ تا، بھلوان نے سر دی وی گل کر تی۔ چلو خیر ہووے کہ سجن بھاویں لاہور چ رہندا۔ ہاں جی، ہاں جی، سجن بھاویں لاہور چ رہندا، شام سویرے غور چ رہندا۔ میں تے اسلام آباد رہنا نا، اپنی گل سنا رہیا کہ سجن بھاویں لاہور چ رہندا، شام سویرے غور چ رہندا۔ تے میں تے ایویں ای کملا ہویا، اوہ تے اپنی ٹور چ رہندا اے۔ میں تے ایویں ای کملا ہویا، اوہ تے اپنی ٹور چ رہندا۔ تے کوکاں چیکاں سینے اندر، ہورے کیہڑا اینے شور چ رہندا۔ تے دل کتبے تے ناں اے اوہدا، جیون جوگا گور چ رہندا۔ تے سٹ تسبیح تے چھڈ نمازاں، تیرا چت جے ہور چ رہندا۔ تے بٹ the ہر اک گل اولی، ہورے کیہڑے دور چ رہندا۔ سجن بھاویں لاہور چ رہندا، جیون جوگا۔ تے بولیاں سناندے سن کہ اسیں چونکہ بیٹھے نیں حضرت صاحب، میں کہندے کہ گل حور دی ملاں نے جد چھیڑی، ہاں جی، گل حور دی ملاں نے جد چھیڑی تے رونگٹا شیطان ہو گیا۔ ہاں۔ گل حور دی ملاں نے جد چھیڑی تے رونگٹا شیطان ہو گیا۔ تے ماہی آپ میں سرے چڑھایا، ماہی آپ میں سرے چڑھایا تے دساں کنج بل چتھ کے۔ تے چن چڑھدا ویکھ کھلوتی تے وچوں پئی وس گھولدی۔ چن چڑھدا ویکھ کھلوتی تے وچوں پئی وس گھولدی۔ بھلوان ہوراں نے کہیا کہ سر ترنم نال دو شعر بس۔ اسلام آباد اسیں رہنے آں، اوتھوں اسیں آئے آں۔ 5 بجے گھروں نکلے ساں، 7 بجے ٹرین تے بیٹھے ساں تے اسیں اوس ویلے، ہاں۔ تے میرا اوتھے کھلوتا، تیری خیر ہو۔ چلو جی، بھائی صاحب دو آپے ای کہہ کے سانوں چھیڑیا کہ کنڈیاں بھرے شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا، کنڈیاں بھرے شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا، اپنے لٹڑے پھٹڑے عشق نوں، اپنے لٹڑے پھٹڑے عشق نوں آپے پنڈدا پھرنا واں۔ کنڈیاں بھرے شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا واں۔ سکھ دا کوئی سنگی اے نہ دکھ دا دردی کوئی اے، سکھ دا سنگی کوئی اے نہ دکھ دا دردی کوئی اے۔ اپنے ٹٹیاں حوصلیاں نوں، اپنے ٹٹیاں حوصلیاں نوں آپے گنڈھدا پھرنا واں۔ کنڈیاں بھرے شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا واں۔ بھلوان جی، میری اینی عمر تاں نہیں سی، میں جنی لمی کڈھ لئی اے۔ میری اینی عمر تاں نہیں سی، میں جنی لمی کڈھ لئی اے۔ خبرے کیہڑی آس تے فیر میں، خبرے کیہڑی آس تے فیر میں ایڈا ہنڈدا پھرنا واں۔ کنڈیاں بھرے منزل مینوں ملنی اے نہ سکھ دا ساہ ای آؤنا اے۔ منزل مینوں ملنی اے نہ سکھ دا ساہ ای آؤنا اے۔ ٹر ٹر اپنے پیراں نوں میں، ٹر ٹر اپنے پیراں نوں میں ایویں چنڈدا پھرنا واں۔ کنڈیاں۔ لو جی، دو شعر رہ گئے، بھلوان بہہ جا چپ کر کے۔ پوماں وچ تریلیاں مینوں تے کمنی جیٹھوں ہاڑ روے۔ پوواں وچ تریلیاں مینوں، تے کمنی جیٹھوں ہاڑ روے۔ کجھ وی تے ہن ہے نئیں لوکو، آپے ڈنڈدا پھرنا واں، کنڈیاں بھرے۔ رائے صاحب، اک شعر تہاڈے لئی۔ کوئی تے میرے دل دی پچھے، کوئی تے میری سانجھ نوں آوے۔ کوئی تے میرے دل دی پچھے، کوئی تے میری سانجھ نوں آوے۔ لیکھاں دے نال لکن میٹی، لیکھاں دے نال لکن میٹی، ایویں ٹنڈدا پھرنا واں، کنڈیاں بھرے شہر دے وچ میں پھل پیا ونڈدا پھرنا واں۔ میں بابے وارث گگوی دے بغیر مینوں ایہہ ویہڑا سنجا لگدا، اوہنوں پیا یاد کرنا۔ اوہ میرا بڑا پیارا سی، میرا دل جگر سی۔ رب سوہنا اوہنوں جنتاں چ گھر دیوے۔ بہت مہربانی جی، شکریہ۔ بہت شکریہ، آمین جی، آمین۔ جیہڑے ساڈے دوست ادب دی خدمت کرن والے اس سال دے وچ اس دنیا توں گئے نیں، اللہ تبارک و تعالیٰ اوہناں نوں جنت الفردوس جگہ عطا فرمائے۔